السلام علیکم ناظرین، اج دا ساڈا مرکزی کردار اے کہ ویری نفس موئے گئے دا ساہ وساہ نہ کریے۔ اک فقیر اللہ والا بازاروں لنگھ رہیا سی۔ راہ وچ مٹھائی دی دکان تے حلوائی گرم گرم جلیب کڈھ کے تھال وچ سجائی جا رہیا سی۔ گرم گرم جلیبیاں نوں ویکھ کے فقیر دا نفس اڑی ضد کرن لگ پیا کہ جلیبیاں کھانیاں نیں۔ فقیر کولوں پیسے نہیں سی۔ فقیر نے اوہنوں بتھیرا سمجھایا کہ میرے کول پیسے نہیں، توں اڑی نہ کر، پر نفس نے فقیر دی اک نہ منی۔ نفس نوں جس پاسیوں ٹھوکیا جاوے، سگوں اوسے ول ای ہور زور شدت نال ودھدا اے۔ جیویں بچے نوں لل جیہی لگ جاندی اے۔ تے رات عبادت دے وقت وی نفس جلیبیاں، جلیبیاں دی پکار کردا رہیا۔ نفس دی ایہہ اڑی ضد فقیر لئی ازمائش سی۔ صبح ہوندیاں سار ای فقیر نے پیسے کمان لئی محنت مزدوری کرن دا سوچیا۔ اک تھاں مکان دی اساری تعمیر ہو رہی سی، اوہ اوتھے مزدوری کرن لگ پیا۔ تے جس تھاں اوہ کم کر رہیا سی، اوہدا مالک ای بہت سخت سی۔ اتوں سارا دن گرمی وی رج کے پئی۔ انج لگ رہیا سی کہ جیویں سمجھ سورج سوا نیزے اتے آ کھلوتا ہووے۔ سر توں لے کے پیراں تیک اوہ پرسینیوں پرسینی ہویا پیا سی۔ تے شام نوں اوہنوں مزدوری ملی۔ اوہ تھکا ٹٹا حلوائی دی دکان تے آیا۔ نفس دی جلیبیاں کھاون دی خواہش اوسے ای طرح تازہ سی۔ کیوں بھلے ویلے سی۔ اوہناں دناں وچ جلیبیاں بہت سستیاں سن تے جو لٹ مار اج کل ہو رہی اے، ایہہ اودوں نہیں سن۔ تے لوکاں دے دلاں وچ رب دا خوف سی۔ روپئیے دیاں 3 کلو جلیبیاں لے کے فقیر جنگل وچ آ کے اپنی جھونپڑی وچ بیٹھ گیا تے اپنے اگے اوہنے جلیبیاں دا ڈھیر لا لیا تے نفس نوں گرما گرم جلیبیاں کھواون لگ پیا۔ نفس چھیتی ای رج گیا، پر اوہنے نفس نوں کہیا کہ ہور کھا، ہور کھا تے رج کے کھا۔ نفس نے کہیا، میں رج گیا، ہن ہور کھاون دا اکا ای گنجائش نہیں۔ ایس واری فقیر نے اڑی کیتی تے آکھن لگا، نہیں، بس نہیں کرنی، توں ہور کھا۔ جیویں توں جلیب کھاون لئی اڑی کیتی سی، انج ای ہن میں تینوں جلیب کھواون لئی اڑی کراں گا۔ اخیر تنگ آ کے نفس نے منہ پھیر لیا۔ فقیر نے زورو زبردستی اوہنوں ہور جلیبیاں کھوائیاں تے زور کرن دا نتیجہ ایہہ نکلیا کہ الٹیاں آؤندیاں رہیاں۔ جدوں الٹیاں آؤنیاں شروع ہوئیاں تاں فقیر نے نفس نوں حکم دتا کہ ہن ایہہ الٹی وی کھا، مطلب اے کہ جو زمین اتے سٹیا ای اوہ وی کھا۔ نفس نے توبہ توبہ کردیاں کن پھڑ لئے تے آکھن لگا کہ ہن مینوں معاف کر دیو، آئندہ میں اڑی نہیں کراں گا، میں ہن کدے وی جلیبیاں نہیں منگاں گا۔ بس اک واری مینوں معاف کر دیو۔ وعدہ کردا کہ مڑ کدے وی جلیبیاں کھاون دی ضد نہیں کراں گا۔ فقیر نے اپنے نفس دی حرص دا علاج ایس طرح کیتا۔ نفس پھوکیاں خالی گلاں نال نہ سدھا نہیں ہوندا۔ اوہنوں سبق سکھاون لئی فقیر نے ایہہ اچرج حربہ ورتیا۔ ساڈے چوں اکثر لوکی نفس دی ہر گل نوں منن لئی ہر ویلے تیار رہندے نیں، کیوں جے اوہ رب تے اوہدے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی دی بجائے نفس شیطانی دی غلامی وچ رہندے نیں یا رہنا چاہندے نیں۔ ایسے لئی ساڈا ایہہ سماج جس وچ اسیں رہ رہے ہاں، ایتھے چار چفیرے ہر پاسے نفسانی دا عالم اے۔ ہر پاسے افراتفری تے بے چینی ویکھن وچ آؤندی اے۔ نفس دیاں خواہشاں نوں پوریاں کرن لئی لوکی اپنے نال دی مخلوق تے ہوراں مخلوقاں نال ظلم زیادتی کردے نیں۔ ہور تاں ہور معمولی دنیاوی فائدیاں دی خاطر قتل کرن توں وی نہیں مڑدے۔ کہندے نفس وقتی طور تے جسم دی موج تاں کروا سکدا اے، پر روح نوں ہمیش لئی عذاب وچ سٹ دیندا اے۔ حضرت میاں محمد بخش صاحب فرماؤندے نیں، ویری نفس موئے گئے دا ساہ وساہ نہ کریے، سپ موئے دا کنڈا چبھے فیر وی دردی مریے۔ لو جی، ایہہ اج دا ساڈا مرکزی کردار سی، جیہدے توں کافی گلاں جیہڑیاں اج دے دور دیاں کہ ایہنوں سن کے کافی گلاں دا جیہڑا نا